انتظار دی گھڑیاں ختم۔ اج دی محفل دے صدر، بہت ہی عظیم لکھاری، میں صرف اور صرف اتنا اک آکھنا کہ مخدوم صاحب، تو باوفا ہیں عظیم، تیرے عزم مبارک دی مہربانی۔ تو باوفا ہیں عظیم، تیرے عزم مبارک دی مہربانی۔ وقت کڈھیا ای غریباں کیتے، کرم مبارک دی مہربانی۔ اور ہاشمی صاحب، میں دلوں تیرا شکر گزار آں، توں دوروں چل کے اساڈی محفل سجاون آیا ہیں، قدم مبارک دی مہربانی۔ پرزور تالیاں نال استقبال میرے استاد محترم جناب مخدوم رب نواز ہاشمی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معززین، نیڑے دور توں آون والے سارے بزرگ بھائی، عزیز دوست، کافی دیر توں مشاعرہ ہو رہیا ہے اور تسی ذوق دا زندہ ثبوت دے رہے ہو۔ گزارش ایہہ ہے کہ تن راتاں دا مسلسل جگراتا ہے، تھکیڑا ہے گلا۔ میں بڑی کوشش کیتی ہے، بڑیاں اج دوائیاں لئیاں، چلو کچھ نہ کچھ، لیکن اوہ کلیئر نہیں ہویا۔ تہاڈیاں محبتاں ضرور ہن، لیکن میری وی مجبوری ہے کہ میں زیادہ تہانوں محسوس وی ہو رہیا ہے، پر تھوڑی جہی حاضری۔ عقیدتاً، محبتاً کہ بنت اسد دی آمد ہوئی خدا دے گھر۔ بنت اسد دی آمد ہوئی خدا دے گھر، مقصد کوئی تاں ہوونا ہے پھٹنا دیوار دا۔ واہ، واہ، واہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ایہہ جے توں ہی تشریح ترجمہ کریے تو شعر آپ تشریح ہوندا سی، تے بس وقت گزارن واسطے چلو جتھے دو شعر پڑھنے نیں تے دو چار گلاں جے کیتیاں۔ بنت اسد دی آمد ہوئی خدا دے گھر، مقصد کوئی تاں ہوونا ہے پھٹنا دیوار دا۔ لا تو عزیٰ جیہے بتاں نوں توڑن دے واسطے کعبے نوں انتظار ہا حیدر کرار دا۔ اس توں بعد اک تازہ ترین نظم بغیر تمہید دے کہ میرا اک عقیدہ ہے، کسی کے درد میں رونا تو یہ بھی ایک عبادت ہے۔ ہمیشہ اس لیے رہتی ہیں متورم میری آنکھیں کہ ڈاڈھا اوکھا کیتا ای سانوں پھیریا بانیاں، لڑھ گئیاں ساوریاں پیکیاں نشانیاں۔ ڈاڈھا اوکھا کیتا ای سانوں ابھے دیا بانیاں، لڑھ گئیاں ساوریاں پیکیاں نشانیاں۔ لڑھ گئیاں کالیاں تے لڑھ گئیاں بوریاں، ساڈیاں تاں ٹھر گئیاں تپ کے تندوریاں۔ لڑھ گئیاں کالیاں تے لڑھ گئیاں بوریاں، ساڈیاں تاں ٹھر گئیاں تپ کے تندوریاں۔ لڑھ گئے نہیلے نالے رنگلی مدھانیاں، ڈاڈھا اوکھا کیتا ای سانوں ابھے دیا بانیاں۔ اگلا شعر قابل توجہ کہ آئیاں جدوں ساڈی واری منجیاں نثارے تے، چا لئیاں کھاداں اساں مگر آلے کارے تے۔ ساڈی واری آئیاں جدوں منجیاں نثارے تے، چا لئیاں کھاداں اساں مگر آلے کارے تے۔ ایہو ارمان توں اے رتھی نہ سنجانیاں، ڈاڈھا اوکھا کیتا ای سانوں ابھے دیا بانیاں۔ ایہہ بڑا محبت والا جملہ کہ کدھاں نال کدھاں ہاسے، چنے نال چنا ہا۔ بھینی نال بھینی ہاسے، بنے نال بنا ہا۔ بنے نال بنا ہا۔ مک گئیاں رونقاں تے پھٹ گئیاں ڈھانیاں۔ ڈاڈھا اوکھا کیتا ای سانوں ابھے دیا بانیاں۔ رات مسیں مکدی اے، ڈینہہ مسیں لہندا اے۔ ہر کوئی اپنی آپ ٹھیڑ بہندا اے۔ رات مسیں مکدی اے، ڈینہہ مسیں لہندا اے۔ ہر کوئی اپنی آپ ٹھیڑ بہندا اے۔ ساڈیاں تاں کوئی وی نہیں سندا کہانیاں۔ ڈاڈھا اوکھا کیتا ای سانوں ابھے دیاں پانیاں۔ پئیاں مجبوریاں تے ٹومباں چا بنائیاں میں۔ پئیاں مجبوریاں ٹومباں چا بنائیاں میں۔ پتل دے ساویں او وی کل دے آئیاں میں۔ چھاپاں وی نہ چھوڑیاں میں نویاں پرانیاں۔ ڈاڈھا اوکھا کیتا ای سانوں ابھے دیاں پانیاں۔ مقطعے تے توجہ کریسو۔ ہاشمی غریباں دیاں کوکاں پئیاں آندیاں، نکھڑ کے جیویں ہن کونجاں کرلاندیاں۔ اساں اونجے راضی ہاں، اونوں جیویں بھانیاں۔ ڈاڈھا اوکھا کیتا ای سانوں۔ اسے ضمن اچ ہک دوہڑا کہ ہن رج لیا ای مودی پانی دا بمب پاکستان تے سٹ کے۔ ہن رج لیا ای مودی پانی دا بمب پاکستان تے سٹ کے۔ کئی انج وی ہاشمی نکھڑیاں سنگتاں، جنہاں وت نہیں آونا ہٹ کے۔ ساڈے بال نماشیں ویہڑے وچ نت سمدن پانی جھٹ کے۔ تینوں مردہ سمجھ کے پور چھڑیندا ہے دریا اچ قبراں کھٹ کے۔ میری حاضری قبول کریسو۔ مینوں نہیں، میں اپنے خود ہی میں مطمئن نہیں اپنے بولن تے، تے آپ نوں گل چنگی نہ لگے تاں محسوس ہوندا ہے بھئی اگلے بندے نوں وی۔ بڑی اچھی آواز آ رہی ہے۔ صحیح۔ سائیں، دوہڑے اگے تسی کتنے سنے جی؟ اپنی مرضی دے، اپنی پسند۔ بڑے دن توں بعد میرے عزیز امتیاز نال ملاقات ہوئی ہے۔ ماشاءاللہ سارے ذوق والے ہو۔ دے کے پیراں تلے انتظار بول پئے۔ دے کے پیراں تلے انتظار بول پئے۔ او نہ بولے، اوہدے چوکیدار بول پئے۔ دے کے پیراں تلے انتظار بول پئے۔ او نہ بولے، اوہدے چوکیدار بول پئے۔ میں بولیا تے میرے کان بولیا کوئی نہ، اوہدے اشارے تے لکھاں ہزار بول پئے۔ میں بولیا تے میرے کان بولیا کوئی نہ، اوہدے اشارے تے لکھاں ہزار بول پئے۔ جیہڑا بھج کے رلیا ہے اج جنازے وچ، امتیاز، اسے دے بوجھے چ ادھار بول پئے۔ بھج کے رلیا ہے جیہڑا جنازے وچ، اسے دے بوجھے چ ادھار بول پئے، اسے دے بوجھے چ ادھار بول پئے۔ اور ہاشمی او تھکیڑے تے پدھ مچیندے رہے۔ ہاشمی او تھکیڑے تے پدھ مچیندے رہے۔ اٹھ تاں وت وی نہ بولے تے بھار بول پئے۔ ہاشمی او تھکیڑے تے پدھ مچیندے رہے۔ اٹھ تاں وت وی نہ بولے تے بھار بول پئے۔ بڑی محبتاں۔ تہاڈے مینہ اچ ہاشمی لگے ہوئے پیرے ساڈے بھان تے اجن کھلوتن۔ تہاڈے مینہ اچ ہاشمی لگے ہوئے پیرے ساڈے بھان تے اجن کھلوتن۔ کئی خواب نمانیاں اکھیاں دے اڑے وان تے اجن کھلوتن۔ بھاویں کدی نہیں آئے تاں وی ہٹن دے ہڑکے اسے مان تے اجن کھلوتن۔ لائیں ترٹ وی گئین ٹپیکاں دے وگ ڈھان تے اجن کھلوتن۔ مہربانی سائیں۔